بھائی جان، مولوی بھرا، تیری تاں توجہ میرے ول ہے نا، بس مینوں انہاں دی توجہ دی لوڑ ہی کائی نہیں۔ بھائی جان جی، بسم اللہ۔ نظم دا حکم کیتا ہے میرے پیارے بھائی ظہیر عباس ارائیں صاحب فرام پکی شاہ مردان، جناب علی کاٹھیا صاحب فرام چک بندی۔ نظم ایویں ترکھی ترکھی جیویں میرے بھرا طلال سنائی ہے، ایویں تیز تیز۔ بھائی جان، میرے توجہ کرنی ہے۔ گل سن میرے پیار دا راجا۔ اے بسم اللہ، اللہ سلامت رکھے۔ بھائی جان، تساں وی توجہ کرنی ہے جی۔ بسم اللہ، پچھلے بھرا، مولوی بھرا، تیری واسطے پڑھدا پیاں۔ گل سن میرے پیار دا راجا، دل دی ساندل بار دا راجا، تیریاں یاداں چور چا کیتا ہے، مینوں دل مجبور چا کیتا ہے۔ تیرے راہ تے آن کھلوتاں، رکھی سائے امان کھلوتاں، میری گل محسوس نہ کرنا، اج مینوں مایوس نہ کرنا۔ توں دلبر دے پیار دی خاطر، تیرے ہک دیدار دی خاطر ہتھاں دے وچ کاسا چایا ہے۔ بسم اللہ جی، جاگر، بسم اللہ جی، سلامت رہو۔ یار، تہاڈیاں محبتاں نوں سلام ہے۔ میں تے ایہ ڈریا کھلا ہاں بھئی بھرا پتہ نہیں بے تکی نال سندے گھتی ہن۔ بسم اللہ جی، سائیں، تیرے ہک دیدار دی خاطر ہتھاں دے وچ کاسا چایا ہے، منگتیاں آلا ویس بنایا ہے۔ در در توں جھڑکیندا وتناں، پتھراں نال چٹیندا وتناں، جس دن دا میں ڈٹھا تینوں۔ بھائی جان، پچھلے بھرا جاگدے ہو؟ جس دن دا میں ڈٹھا تینوں، رب جانے کی ہو گیا مینوں۔ تیریاں نیلیاں نیلیاں اکھیں، میں توں ڈھیر نشیلیاں اکھیں، سوہنیاں تے نخریلیاں ہوٹھاں، لوڈیاں تے شرمیلیاں ہوٹھاں، میرا سکھ تے چین ونجایا ہے، میتھوں اپنا وطن چھڑایا ہے۔ زہر غماں دا ہس کے پیتا، تیرے کان میں کے نہیں کیتا۔ مولوی بھرا، جگ دیاں بدیاں سر تے چائیاں، نیندراں تیں دے کان ونجائیاں۔ عاقب اج وی بیٹھا راہ تے، کر احساس خدا دے ناں تے۔ سکھ دی تار حویلی بن جا، بڑیا ہن تاں بیلی بن جا۔ جی بسم اللہ بھائی دانش علی، اللہ تہانوں سلامت رکھے جی۔ بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ بسم اللہ جی، بہت نوازش جی، بہت نوازش قبلہ جی۔ بہت شکریہ بھائی ظفر اقبال المعروف تانگا صاحب۔ سکھ دی تار حویلی بن جا۔ او بڑیا، مولوی بڑیا، ہن تاں بیلی بن جا۔ جس شاعر نوں میں سٹیج تے دعوت دیون والا، اونوں آکھنا ہی نہیں پوندا بیلی بن جا، تے اوہدے اگلے بیلی بن جاندے۔ تے منت کیتی ہے نا، میں بیلی بن جا۔ جس شاعر نوں میں سٹیج تے دعوت دیواں گا، اوہدا ستارہ ہی ایہو جیہا ہے بھائی، او آہدا ہی نہیں۔ لاندا ہے۔ توجہ کریا ہے، پابندیاں ہن پر پیار جو ہویا، جیویں میں لانا، انجے او لاندا ہے۔ او ہک بئے توں صبر اشاریاں وچ، کدی میں کھونا، کدی او کھوندا ہے۔ تے مڑ بھائی دانش علی، مڑ عاقب ہار امیداں دے، کجھ میں پونا، کجھ او پوندا اے۔ او دوویں گھر مجبور آں، کی کریے، اتھے میں رونا، اتھے او روندا۔ جی سلامت رہو۔